آیا، شہید، شہد میں نے بھی گواہ، شہید میں نے بھی. جڑا ایک واری گواہی دے کے پھر نہ دے وے اسنو شہد آخید ہے، تے جڑا ہر وقت گواہی واسطے تیار ہو گئے اسنو شہید. یہ وجہ ہے کہ 30 سالاں چ علی کسی جگہ تو گواہی تو غیر حاضر ہے. ماشاء اللہ کیڈا سونا سنیا تساں، کیڈا لطف ہے. قرآن نہ ہوئے یہ ویڈیو چ آواز محفوظ ہے، یہ خرید لو رکھ لو جتھے چاہو، میرے ٹکڑے ٹکڑے کر کے لاش جانوراں کے پا دیو. جے قرآن چ میں باہر جا رہا ہوں تے ضد دا علاج کوئی نہیں. جدوں نبی آؤ دے زخمی ہوئے سارے نس گئے، علی نہ نسے. پیغمبر نے کہا یا علی سارے نس گئے، تو کیوں نہ نسیا؟ فرمایا وہ تیرے امتی نے، میں تیرا گواہ، جس مقدمے دا گواہ نس جائے مقدمہ ہی مک جاندا ہے پیچھے شہر بستی. والی ولایت نو کسی بندے پوچھا کہ یا علی غلط دسو، دوان اللہ نے ایسا عزت دیتی نے جنہیں تا شریک ہی کوئی نہیں. کعبے چ ولادت نہ کسی نگے نصیب ہوئی نہ باپ. شوہر بتول، بتول کسی کائنات جو کسی نبی ولی دی زوجہ نہیں سوائے علی دے. حسن حسین جیسے بیٹے، خیبر دی فتح، معراج جو میزبانی رسول. یا علی دوان مان کیڑی صفت تے، ان مجمع بھی فل ہو گیا ہے، تقریر بھی اپنے انجام نو پہنچنے والی ہے. ایک بار یہ داد دے دینی ہے، برابر کر دیا جی، ود نہ دیا جی. جڈا جملہ میں آکھاں گا اڈا کہ یا علی دوان مان کیڑی صفت تے، سرکار فرمایا تو من پوچھے ہے کہ من مان کیڑی صفت تے، آ میں تین دساں، کل کفا باللہ شہیدم بینی و بینکم و من عندہ علم الکتاب. جس بندے داد خیانت کی تھی اس کی شکایت میں یا علی اگے کراں گا کہ میں ایڈی محنت کر کے آندی ہے تے تیرے منن والے نے میری عزت نہیں دیتی، او دی شکایت میں یا علی اگے کراں گا. فرمایا تو پوچھیا میں سب تو زیادہ مان کس گل دا ہے؟ کل کفا باللہ شہیدم بینی و بینکم و من عندہ علم الکتاب. فرمایا میں سب تو زیادہ مان اس صفت دا ہے جدن محمد دی رسالت واسطے دو گواہ چاہی دیان، ایک پاسے اللہ آپ کھلوتا ہے، دوجہ پاسے سوائے میرے پوری کائنات جس قابل ہی کوئی نہیں جن اللہ اپنے سامنے کھلوتا ہے. میرا شیعہ بھائی، میرا سنی بھائی، بحثاں بند کرو، جھگڑے، لڑائی مسئلے دا حل ہی نہیں. انسان ہو کے بدتمیزی کرنی، انسان ہو کے بد اخلاقی کرنی، پھر اپنے نبی نال تو دھوکھا پیا کر. مسلمان دی یہ سیرت ہی نہیں، مسلمان آکھے اس نوں جاندا جڑا حق نوں تسلیم کرے. رسول دعویٰ کیتا ہے میں رسول ہاں، ہر دعویٰ کرنے والا دو گواہ پیش کرتا ہے، چاہے وہ دین دی عدالت ہے چاہے دنیا دی. اے میرے لوگ دیکھو، میں ختم کراں، اے ہے مقدمہ محمد الرسول اللہ، اے دو گواہ نے اس مقدمے دے، لا الہ علی. گواہ تے دو پورے کرنے نے، بسم
بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ اہل سنت واسطے علی و الا شیعہ واسطے موت دے وقت نبی دا کلمہ نصیب نہ ہوئے قیامت والے دن محمد اپنی امت چوں نہ اٹھائے جیڑا بندہ کلمے چ علی و ولی اللہ نہیں پیا پڑھدا او دشمنی علی نال نہیں پیا کردا او تے محمد دی رسالت دے گواہ پیا باندا ہے کہ مقدمہ ہار جائے ومن عنده علم الكتاب زندگی ہوئی پھر اس کو آگے چلاں گے موضوع وقت منگدا ہے ٹائم منگدا ہے سمجھان واسطے کیونکہ 1400 سال کا جھگڑا ہے پرانا وائر بنے ہیں وہ بڑی محنت کرنی پی اگلے کا دل بھی نہ دکھے تو پیغام بھی اگلے تک پہنچ جائے اور بڑے بڑے لوگ اتنے سخت گلا بھی کرتے ہیں میں تو زندگی چ نہیں کیتیاں اچھی نہیں لگی میں تو پیار ہی کیتا ہے درس دیتا ہے پیار 23 سال علی علیہ السلام نے رسول دی گواہی دیتی دعوت ذوالعشیرہ تو لے کے فتح مکہ تک جاؤ رتو والیا چیلنج پیا کرتا ہے 73 فرقے اگے کوئی ایک لوکیشن ایسی دکھاؤ جتھے محمد گواہی منگی ہوئے تے علی گواہی منگی وارث ہی خرچ کرتا ہے دوسرا بندہ خرچ کیا بات میں لے سن کے تسی بھی چلے جاؤ گے میں بھی چلا جاؤں گا یہ دریاں یہ صاحبان یہ 4 روزہ اتنا بڑا ہے تمام پورے ملک دے خطیب ذاکر عالم اچھے تو اچھے پڑھنے والے تشریف فرما کوئی ٹینٹا والا تھوڑے ہل جائے گا کہ کرایہ دیو میرے ہل کوئی آئے گا غرق وارث ہے میرے شیعہ بھائی میرے سنی بھائی وضو کرو سر تے قرآن رکھو کسی کمرے چ معززین 10 بندے بیٹھ جاؤ میں چند گلاں کرنا کہ انہاں تے تحقیق شروع کر دیو نتیجہ نہ نکلے میرے گل چوں کپڑا پا لینا میں کلیے پیش کراں گا انہاں کلیاں دے کوئی ضابطے پیش کراں گا کوئی ضابطے تے بحثاں تسی کرو گے میں نہیں کراں گا میں کلیے دے دیاں گا ضابطے دے دیاں گا خرچ وارث کرتا ہے دوجا بندہ خرچ نہیں کرتا کیوں لڑتے ہو آپس جو چپ کر کے رسول دے بعد دین تے خرچ ویکھ لو جیڑا گھر کرتا رہا ہے وہ دین دا وارث تعلیم کا دور ہے علم کا دور ہے روشنی کا دور ہے چھوڑو جذباتی باتاں چھوڑو کسی کا دل کیوں دکھا دیو اصول ضابطہ پڑھو میں اصول ضابطہ ہی پڑھیا 40 سال کچھ نہیں ہوا نسلاں مک گئیاں علی دیاں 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 دین بچا جدن بھی دین تے اوکھی آئی ہے نبی اپنی قربانی دیتی ہے بڑی حد ہے نبی اپنی اولاد دی قربانی پتراں دی دیتی ہے نبی اپنی دھیاں دی قربانی نہیں دیتی کائنات جو واحد مولا علی ہے جڑا قیامت دن اللہ دی بارگاہ چ آخدا ہے میرا اللہ ذرا خرچے گئے نبیاں دے بھی گئے تے میں علی دے ایتھے کسے بندے دی ایتھے پنڈ ہرڑ اے نال ڈھینگلا اے رتیاں میرے اتنا مین زیادہ نا نہیں آندے پنڈاں دے کسے بندے دا ایتھوں ہاتھ نہ پو انہاں کو ذرا ذرا اپنی قبراں تے لے چل وہ کہہ گیا میرے پردادے دی اے میرے دادے دی اے میرے والد دی اے میری بھائی دی وی پشتاں تائیں تیریاں قبراں اکٹھیاں نے قسم قرآن دی علی او مظلوم ہے جدیاں پتراں دیاں قبراں پتراں نال جڑیاں دیاں دیاں قبراں